میں تیرا میزبان جام حفیظ اللہ کملا تے تساں دے پیو ایچ کے ٹی وی 70 تے دوستو اج عید دا جہڑا ہے، عید قربانی دا جہڑا ہے تے میں تمام مسلمانے کو اپنے دل دی گہرائیاں تو عید مبارک پیش کرے سا۔ سونے سونے میٹھے میٹھے پیارے پیارے مسلمانے کو میں عید مبارک پیش کرے سا۔ میں خصوصاً اپنی پاک فوج کو عید مبارک پیش کیسا میرے پوری دنیا کو جتھا بھی مسلمان وستے پہ ساری کو عید مبارک ڈھیر مبارک ہونے۔ اللہ کرے خوش رہیں، آباد رہو، جتھا بھی رہو تے بستے تے ہستے رہو۔ اللہ تو کو ڈھیر خوشاں دے، اللہ سارے پاکستان کو آباد کرے، اللہ سارے پاکستان جے جتنا محرومیاں دور کرے تے تساں برا ایک مہربانی کی کرو یار، سارا ایچ کے ٹی وی 70 تو کو پسند آوے تے کو سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن آل تے گھن ویسو، کیونکہ جتنے بھی تساں نویں آن دے بھرا ہو سو تو سب تو پہلے ویڈیو ساری تہانے پوچھے تا کوشش کیتا کرو ایچ کے ٹی وی 70 کو ضرور ڈٹھا کرو۔ یہ تواڈے ہر عید دے پلیٹ فارم تے تواڈے نال ہوندے۔ کئی دوست آج بھی دیوان چاہے ویڈیو بھیجے عید مبارک دی تا انشاءاللہ ایچ کے ٹی وی 70 چلے سے، جس ٹائم بھی عید مبارک دی 3 سیکنڈ دی ہوئے ویڈیو انشاءاللہ ایچ کے ٹی وی 70 اپنی سکرین تے چلے سے۔ تے میں بلاگ سا کہ میرے پورے پاکستان دے مسلمانے کو عید مبارک، عید مبارک، عید مبارک، عید مبارک۔